اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں ذرا ہن توجہ کیجئے. آمینہ بلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے کائنات والےو رب کائنات دے نام رحمان دے وچوں لفظ رحم ہے. اللہ فرماتے نے جڑا جوڑے گا رحم رشتیاں نو میں انہوں جوڑاں گا, جڑا رشتیاں نو توڑے گا میں انہوں توڑ دیواں گا. اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو میرے نبی علیہ السلام دے کول ایک بندہ آیا آ کے آندے اللہ دے نبی جی کبیرہ گناہاں دے وچوں بڑے گناہاں دے وچوں ہلاک کرنے والے گناہاں دے وچوں کچھ گناہ دسیے. میرے نبی فرماندے نے اللہ نال شرک کرنا, اللہ نال شرک کرنا. اللہ دے نبی جی اس تو بعد فرمایا اس تو بعد قطع ترکی کرنا, قطع ترکی کرنا. اوے مسلمانوں میرے نبی فرماندے نے جمعرات سوال والے دن اللہ دے کول نامہ مال پیش کیتا جاندے. رب کائنات ہر بندے دا نامہ مال ویندے نے, ہر بندے دیاں نمازاں, ہر بندے دے روزے, ہر بندے دا حج عمرہ صدقہ خیرات. لیکن اس بے ایمان دے اللہ نامہ مال نہیں ویندا, اللہ دیاں نمازاں نہیں ویندا, اللہ دے روزے نہیں ویندا, اللہ دیاں تہجداں نہیں ویندا, اللہ دے خطبے نہیں ویندا, اللہ دیاں اذاناں اودیاں تلاوتاں اودیاں تسبیحاں اودے ذکر و اذکار ویندا ہی نہیں, ویندا ہی نہیں. اوے قبول کرنا تے بڑی دور دی گل ہے. جڑا ماں نال لڑے, جڑا باپ نال لڑے, جڑا بہناں نال لڑے, جڑا بھراواں نال لڑے, جڑا رشتہ داراں نال قطع تلقیاں کر دے, جڑا یاراں بیلیاں نال قطع تلقی کر دے. اوے لوگو میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان دے اندر ایک رات ہے جس رات نو لیلۃ القدر دی رات آکھیا گیا. انا انزلناہ فی لیلۃ القدر, جس رات اللہ نے قرآن نازل کیتا, جس رات جبریل بھی آندے, جس رات دی عبادت دا ثواب 1000 مہینے دی عبادت دا ثواب ہے. جیڑا بندہ بھی اس رات اللہ کو معافیاں منگدا ہے اللہ نو معاف کر دیندا ہے. اللہ کی کر دیندا ہے؟ اچھی بولو اللہ کی کر دیندا ہے؟ پکی توبہ کر دے اللہ اس بندے نو معاف کر دیندا ہے. لیکن لوگو دو قسم دے ملعون ایسے نے, دو قسم دے لعنتی ایسے نے, دو قسم دے بدبخت ایسے نے جنہاں نو اللہ لیلۃ القدر والی رات بھی معاف. ایک مشرک تے دوجا قطع تلقی کرنے والا. تسی کہو کہ قاری صاحب ایڈے ایڈے بڑے جملے بولتے جے لعنتی. قرآن کہندے, قرآن کہندے جڑے قطع تلقی کردے نے اللہ دی لعنت دے مستحق نے, اللہ دی لعنت دے. تے پتہ ہے لفظ لعنت کہنا سوکھا ہے. صحابی میرے نبی دے نال تے سواری تے لعنت بھیجی, سواری تے اسی تے نہ ویندے پتراں تے دھیاں تے بہناں تے بھراواں تے جتھے دل کیتا منہ چ لعنت آئی بھیج دیتی. نبی پاک فرماندے نے جو کوئی بندہ لعنت کر دے اگلا بندہ مستحق نہ ہوئے اے لعنت آسمان نال جاندی ہے. آسمان والے فرشتے بند دروازے بند کر لیندے نے, پھر زمین والے جاندی ہے, زمین والے بھی بوئے بند, پھر زمین دا چکر لاندی ہے. جدو کوئی بھی لعنت قبول نہیں کردا اے لعنت کرن والے دے منہ تے آ کے واپس لوٹ جاتی. لعنت ہے کی اللہ دے نبی دا یار ہے صحابی, انہیں سواری تے لعنت کیتی ہے. اللہ دے نبی فرماندے نے اس سواری ہن ساڈے نال جانی, اس سواری ساڈے نال نہیں جانی کیونکہ اندے تے اللہ دی لعنت کیتی گئی. ملعون اتنا گندا آدمی. اللہ دا قرآن کہندا ہے جڑا رشتہ داریاں توڑ دے وہ ملعون ہے. اچھی بولو کی ہے؟ نہیں بول دے, اچھی بولو کی ہے؟ اللہ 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 میں قربان جاواں ذرا غور کیجئے. اللہ دے نبی علیہ السلام دا یار ہے, میرے نبی پاک علیہ السلام کون آیا, اللہ دے نبی پاک دا بدوی صحابی, بدوی پینڈو صحابی, اللہ دے نبی پاک دیاں سواریاں, نبی پاک دی سواری دی لگام پکڑ لئیے, لگام پکڑ کے آندے سونیا مینوں کوئی جدا عمل دسو جدے تو میں جنت دے قریب ہو جاواں جہنم تو دور ہو جاواں. میرے نبی فرماندے نے اللہ دی عبادت کریا کر, اودے نال کسے نوں شریک نہ بنا
آئی نماز پڑھیا کر زکات دیا کر اللہ دے نبی علیہ السلام فرماندے نے تے صلہ رحمی کریا کر قربت والے رشتیاں دا خیال کریا کر قربت والے رشتیاں نو نوازیا کر میرے نبی علیہ السلام دا اللہ اکبر اللہ میرے نبی پاک دی بیوی مومنہ دی ماں اپنی ایک لونڈی نو آزاد کر دیندیاں نے اللہ دے نبی نو پوچھیا نہیں دسیا نہیں میرے نبی علیہ السلام دی واری ہے نبی پاک دی بیوی میرے نبی نو مخاطب کر کے آندی ہے سونیا میری ایک لونڈی سی میں اللہ دی راہ اندر اللہ آزاد کر دیتی ہے میرے نبی فرماندے بھی اللہ والی ہے اگر تو اپنے رشتے داراں نو دے دے دی اللہ تینوں ڈبل ثواب عطا کردا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی تیرے ماں باپ دی شان اور میاں بیوی دا تذکرہ میرے نبی علیہ السلام دا یار عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی علیہ السلام دا بیلی آپ دی بیوی بڑی مالدار خاتون ہے اللہ دے نبی اتنا خطبہ دے رہے ہیں فرمایا نی بیبیو اللہ دی راہ اندر صدقہ کریا کرو میں جہنم دے اندر تانوں بڑی کثیر تعداد وچ جلدا ویکھے حضرت عبداللہ بن مسعود دی بیوی گھر آئی ہے اپنا سارا مال جمع کیتا ایک گٹھڑی دے اندر بنیا اللہ دی راہ اندر صدقہ کرن لگی ہے حضرت عبداللہ فرماندے نی بیبی جی عبداللہ ایک ہی کرن لگی ہے صدقہ حضرت عبداللہ فرماندے نے میں بھی تے مدینے دا ماڑا جہا بندہ کمزور جہا بندہ میرے تے صدقہ کر آندھی عبداللہ صدقہ تے میں کرنا ہی ہے پر تیرے تے کرن تو پہلے نبی پاک کو فتوہ لینے کدے کرو نبی پاک اللہ دے نبی علیہ السلام کو آئیے آکے آندھیے سونیا عبداللہ انجھے کہیں دے لے میرے نبی فرمان دے نہیں بی بی اگر عبداللہ تے صدقہ کریں گی اللہ دورا عجر عطا کرے گا کنا عجر اچھی بولو کنا صحابی رسول نبی پاک کو اللہ دے نبی میرے کو ایک دن آ رہے فرمایا اپنی جان تے خرچ کر ایک ہو رہے فرمایا اپنی بیوی تے خرچ کر ایک ہو رہے فرمایا اپنے بچیاں تے ایک ہو رہے فرمایا اپنے خادم تے اللہ دے نبی ایک ہو رہے فرمایا قربت داراں تے رشتے داراں اللہ دے نبی ایک ہو رہے فرمایا جتے ہون تیرا دل کرے اتھے خرچ کر اللہ اکبر اللہ نے جتنے فضائل اور مقام رکھے نے نا قربت داراں دے اللہ دی قسم انج لگ دے کہ اللہ نے کتے وراثت دا حصے دار نہ بنا دیتا ہوئے جائیداد دا اللہ اسی جائیداد چو حصہ کی دے رہے جنہ دا حق بن دے اسی انہاں نوں نہیں دے دے جنہ دا حق بن دے اے دشمنیاں ایک آدھیاں دشمنیاں نے پنڈاں دے ویچ نسلاں دیاں رشتے دار نے خون دے رشتے نے قلعیاں دی لڑائی ہے مربیاں دی لڑائی ہے مرلیاں دی لڑائی ہے 15-20 جوان قتل ہو گئے پتہ ہی کوئی نہیں وہ کی کرنا ہے اس زمین دا جن دے وارث ہی نہ بچن